شوکت اک ہوندا اے قصیدہ تے اک ہوندی ہجو، ہجویہ قصیدہ۔ ایہہ ہجویہ کی ہوندا جی؟ ہجو ایہہ ہوندی جے جیہڑی کسے دا نا، اوہدیاں نا برائیاں سامنے تنقید، تنقیص، خاص کر کے تنقید نہیں، تنقیص کڈھنی۔ صحیح۔ تے اوہدے وچ ایہہ مسعود، پروفیسر مسعود آیا سی نا، جی، جی۔ اوہنے مینوں آکھیا سی، ایہہ سارے خیال دتے، مینوں ایہہ لکھ دے۔ صحیح۔ تے میں لکھ دتی تے میں تہانوں سناؤنا۔ اچھا جی۔ ایہہ مسعود صاحب نوں پتہ نہیں چنگی لگے نے، نالے ہر پنڈ دے وچ، ہر دیہات دے وچ اک ایہو جیہا کردار ہوندا اے۔ جی۔ تے اوہ ہر واسطے اوہ اپنے آپ نے نا، ایہہ عنوان اے پتر جیرے دودھی دا۔ پتر جیرے دودھی دا عنوان اے۔ بھل اپنی اوقات گیا اے پتر جیرے دودھی دا، بدل اپنی ذات گیا اے پتر جیرے دودھی دا۔ موچی وی بن گیا ارائیں، کیتی سائنس ترقی اے۔ موچی وی بن گیا ارائیں، کیتی سائنس ترقی اے۔ ویکھ کے تبدیلی خلقت ہو گئی ہکی بکی اے۔ دنیا نوں دے مات گیا اے پتر جیرے دودھی دا، بدل اپنی ذات گیا اے پتر جیرے دودھی دا۔ صورت ویکھو بھولا بھالا اک شریف انسان لگے، سیرت پرکھو تے ایہہ بندہ نمبر 1 شیطان لگے۔ شر دی بن بارات گیا اے پتر جیرے دودھی دا، بدل اپنی ہن ذات گیا اے پتر جیرے دودھی دا۔ تگڑے دی ایہہ کرے خوشامد، ماڑے دی تذلیل کرے۔ جتھوں ایہنوں فائدہ ہووے اوتھے ای جا ڈیل کرے۔ ظلماں دی کر رات گیا اے پتر جیرے دودھی دا، بھل اپنی اوقات گیا اے پتر جیرے دودھی دا۔ جھوٹا وی اے، لالچی وی اے، نالے کجھ بے ایمان وی اے۔ جھوٹا وی اے، لالچی وی اے، نالے کجھ بے ایمان وی اے۔ بغض، عناد تے کینہ پرور ایہہ خود غرض انسان وی اے۔ بن انور آفات گیا اے پتر جیرے دودھی دا، بھل اپنی اوقات گیا اے پتر جیرے دودھی دا۔ بدل ہن اپنی ذات گیا اے، بدل اپنی ایہہ ذات گیا اے پتر جیرے دودھی دا۔